وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جس بات دے اتے نبی دی مور نہیں، جس عمل نیکی دے اتے وہ عمل کتنا بھی بڑا ہوئے، اللہ دی عدالت دے وچوں مچھر دے پر دے برابر بھی اجر نہیں جے لبنا۔ آئیے ذرا قرآن وال غور کیجئے، میں جس بات نو تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، وہ آج جتنی بھی بڑی نیکی کر لے، اگر پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں، رب کبریا دی قسمیں اللہ دی عدالت جو تینوں مچھر دے پر دے برابر بھی اجر نہیں لبنا۔